اوئے ہوئے ہوئے، توبہ، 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 توبہ۔ اتوں برسات دے دن، ٹٹیاں بھجیاں گلیاں تے چکڑ ای چکڑ ہر پاسے، تے کاراں آلے تے موٹر سائیکلاں آلے پیدل جان آلے بندے نوں بندہ ای نہیں سمجھدے۔ یوں کر کے کولوں دی لنگھ جاندے تے جھٹاں پا کے اوہ جاندے۔ پر اک گل میں تہانوں دساں، جیہدے لاگوں دی تسیں شوں کر کے لنگھدے او، توبہ، توبہ، توبہ۔ جدوں اوہدے اتے چھٹاں پیندیاں تے ایڈی ایڈی موٹی گال کڈھدا، ایڈی ایڈی موٹی گال۔ شرم تے نہیں آندی اوہدی گالاں سندیاں؟ ذرا تھوڑی جنی بریک تے پیر رکھ لیا کرو، کوئی فرق نہیں پیندا۔ تسیں کتے ایڈی ایمرجنسی نہیں پئی دی ہوندی، ایڈے تسیں 1 1 2 2 آلے نکل ہوندے، ساہ نہیں لیندے کتے۔ یا گورنمنٹ نے سڑکاں صحیح نہیں کرنیاں، گلیاں توں چکڑ نہیں مکانا، ٹوئے نہیں مکانے، تے فیر اینے اینے نا، اینے اینے پتھراں دیاں ڈھیریاں لوا دیو اتے، تاں جے جیہدے اتے چھٹاں پین، اوہ پھڑ کے تے پچھے ایہہ وگاندا پھرے۔ کسے دی سکرین ٹٹے، کسے دا شیشہ ٹٹے، پتہ لگے کہ لوکاں نوں کس طرح پیوں ہوندا اے۔ آئی سمجھ گل میری؟